چل وے قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چل وے کدی تھوڑا جا ٹائم کھڑنا چل وے قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھڑ دنیا دے غم شادی نو کو لا الہ الا اللہ اتھے کلے ہو گئے جوڑے نیم خام دنیا تو ٹر گیا تے بیوی اکیلی رہ گئی ہے بیوی ٹر گئی ہے تے خام دا اکیلا رہ گیا اتھوں کلے ہو گیا جوڑے نیم کئیاں ماپیاں نے مکھ موڑے نیم اتھوں کلے ہو گیا جوڑے نی کئیاں ماپیاں نے مکھ موڑے نی تے کئیاں ہتھی پتر ٹورے نی کہو لا الہ الا اللہ تھوڑا جا ٹائم کڈیا کر کدی قبرستانہ دے چکر لگایا کر تے ویکھیا کر او قبری تیرے والد دی او تیری تیری ماں دیا او قبری تیرے والد دی او تیری تیری ماں دیا جدی یاد نت ستاندی سی جڑ سک گئی ٹھنڈی چھان دیا تے قبران دے ٹیر اچیرے نی دس تھلے وس دے کیڑے نے قبران دے ٹیر اچیرے نے دس تھلے وس دے کیڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے کچھ تیرے وبارک وسلم وصل علیہ رب اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم وقل رب ارحمهما كما ربياني صغيرا واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے
صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دی کرم نوازی اور مہربانی ہے کہ اس مالک نے سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا۔ اللہ کرے کہ ساڈی اے حاضری اس مالک دے دربار اندر مقبول و منظور ہو جائے اور ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بن جائے۔ یہ بات روز روشن دی طرح واضح ہے کہ او دے گھر اندر قسمت اور نصیب والیاں نو ہی آنا میسر ہوندا ہے، اور جان دے ہو کہ رسم دنیا بھی یہی ہے کہ ساڈے چوں ہر بندہ اپنے گھر دے چار دیواری اے اختیار رکھدا ہے کہ او دی اجازت تو بغیر او دے گھر چ داخل نہیں کو ہو سکدا۔ ساڈے گھر او آندا ہے جنوں اسی دعوت دئیے بلائیے، ساڈی اجازت نال دعوت نال گھر دے اندر آندا ہے، تے رب العالمین بھی اپنے گھر اندر اونوں بلاندے نے جدے نال اللہ بھلائی دا ارادہ فرما لیندے نے، اور جدے نال اللہ بھلائی دا ارادہ فرما لیں۔ اے دی ایکو بند کرو جی، ایکو بیس بالکل بند کر کے سادہ ذرا چلاؤ، شور بڑا ہے۔ جدے نال اللہ ذوالجلال بھلائی دا ارادہ فرما لیں، سمجھ لو کہ او بندہ دنیا دے اندر بھی کامیاب ہے، آخرت نو بھی کامیاب ہے۔ اے دعا فرماؤ کہ اللہ ذوالجلال والاکرام سانو سارے انو دنیا آخرت دیاں بھلائیاں اور دنیا آخرت دیاں کامیابیاں نصیب فرمائے۔ اور پھر جدے نال اللہ ذوالجلال اپنی رحمت والا معاملہ فرمان، او دے نالوں خوش نصیب بندہ اور کیڑا ہو سکتا ہے کہ جدے کولوں کائنات دا خالق تے مالک دین دا دعوت دین دا کام للہ، او دے نالوں خوش نصیب انسان اور کیڑا ہے۔ آج جتھے بیٹھے ہیں ساڑی جماعت دے بزرگ عالم دین حضرت حافظ محمد عارف شاکر حفظہ اللہ رحمت اللہ علیہ رحمتم واسعہ، اللہ جتھے او لیٹے نے کروڑا رحمتہ نازل فرما۔ اور پترے دی آواز ٹھیک کر، آواز نہیں ٹھیک، آواز ٹھیک کر ذرا، ایکو شیکو بند کر کے آواز ٹھیک کر۔ اور جس ذوق نال جس محبت نال زندگی پر دین دا کم کر دے رہے اور دین نال محبت کر دے رہے، انشاءاللہ رب دی رحمت تو کامل یقین تے کامل ساڈا اعتماد ہے کہ انشاءاللہ رب دے جنتاں دے مہمان بن چکے نے۔ انہاں دے پسماندگان ساڈے محترم بھائی چوری محمد عاشق جٹ صاحب، انہاں دے رفقا احباب جماعت، دعا فرماؤ اللہ انہاں دیاں کاوشاں محنتاں کوشاں اپنے دربار اندر قبول فرما لے۔ توجہ میرے ور رکھو،
میں انشاءاللہ الرحمن انتہائی اختصار دے نال چند باتاں تواڈی خدمت دے اندر پیش کرنا چاہنا جو میرے ذمے عنوان لگایا گیا ہے، اور میں اختصار دے نال یہ گزارشات کرنا چاہنا کہ انسان دی زندگی اندر بڑے بڑے مہربان، انسان دی زندگی اندر بڑے بڑے پیارے، انسان دی زندگی اندر بڑے بڑے محبت کرنے والے، انسان دی زندگی اندر او دے نال انتہائی عقیدت اور پیار رکھنے والے بہت سارے رشتے اور ناتے ہوندے نے، اور جدو ایک ایک کر کے او ناتے تے او رابطے تے رشتے ٹوٹ دے جاندے نے نا، انسان بحثیت انسان غم، پریشان، مصیبت، اور انسان سمجھدا کہ جس طرح او پیارے رشتے جدا ہو رہے انہیں، علیحدہ علیحدہ ہو رہے انہیں، انسان دا دل غم و اندوہ دے نال پریشانی دا اور اونا دی جدائی دا غم ضرور محسوس کردہ ہے، اور اے بات ضرور جانن والی ہے کہ پیارے جتنے بھی نیک ہون، جتنے بھی متقی ہون، جتنے بھی پرہیزگار ہون، اونا دی جدائی دا غم جیڑا او بہرحال انسان دے دل تے ضرور اثر انداز ہوندہ ہے، اور جدا جڑے ساتھی، دوست، بھائی، رشتہ دار، والدین، اولاد ایک دوسرے تو جدا ہوندے نے، اونا دی جدائی دا غم انسان اپنے دل تے ضرور محسوس کردہ ہے۔ آئیے ذرا ان اپنے پیاریاں دی جدائی دا صدمہ، ان پیاریاں دی جدائی دا غم اور اونا دی علیحدگی دا غم جیڑا انسان مختلف اوقات دے اندر محسوس کردہ ہے۔ میں اس حوالے نال اپنی گزارشات تواڈی خدمت دے اندر پیش کرنا چاہنا، توجہ میرے وار رکھنا، اور اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ دے غور فرمانا، اور آمنہ دلال امام الانبیاء، حبیب خدا، محبوب کبریا، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ دی ذات گرامی، آپ دی زبان چو نکلے الفاظ اپنے دل و دماغ دیا تختیاں تے ذرا منقش کر دے جایا دے۔ میرے بھائیو، میرے برادر، اپنے دی جدائی دا غم تے صدمہ اگر انسان نو پہنچے، او دا پہلا طریقہ جڑا قرآن نے بیان کیتا ہے بحثیت ایک مسلمان جو ساڑھی زبان تے الفاظ جاری ہونے چاہیے دینے، قرآن نے بڑا پیارا نقشہ کھچے ہے۔ اللہ ذوالجلال فرمان دینے، اے میرے محبوب پیغمبر جناب محمد، ذرا پیار محبت نہ کہو صلی اللہ ہو، کرو ذرا ہمت تھوڑی جی کرو صلی اللہ ہو۔ سپیکر تے اپنی مرضی نہ بولنا ہے تے تساں بھی اپنی مرضی نہ بولنا ہے، تے اونج اے وے کہ ذرا چلو او نہیں تے تسی مہربانی کر دے رہو، پتہ نہیں او پہلی آرہ آیا تے تسی تے ماشاءاللہ او دے جاندے رہندے ہو نا مسیتے تے توانو تے پتہ ہے اللہ دے کار چاہ کے سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ، ایک ترانے اپنی زبان تو پڑھ دے رہا کرو تاکہ زبان اللہ دے ذکر نال تر رہے، اور اللہ ذوالجلال والی کرام ساڑھے تے راضی ہو جان۔ دعا کرو اللہ ساڑھے تے راضی ہو جان، کہہ دیو آمین۔ اللہ ساڑھے سارے تے راضی ہو جان۔ اللہ ذوالجلال فرمان دینے، یا ایوہ الذین آمنوا استعینوا، یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین ولا تقولوا بس ٹھیک۔
وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِن لَّا تَشْعُرُونَ۔ یہ بہتر سی تہاڈی مسجد دے اپنے سپیکر ٹھیک چلدے نے، نیرا میک نہیں، میک والا بھی بیلی جڑا میں پہلی دفعہ ہی آیا۔ ٹھیک ہے، تہاڈی توجہ ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِن لَّا تَشْعُرُونَ۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ زندگی دے اندر انسان نو بہت سارے مسائل دا سامنا کرنا پیندا ہے۔ زندگی دے اندر اللہ ذوالجلال دے قرآن دا اگر مطالعہ کیتا جائے، اللہ ذوالجلال والاکرام نے کچھ چیزاں دا تذکرہ فرمایا، کچھ چیزاں گنوائیاں۔ اللہ فرماندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ۔ اللہ ذوالجلال اپنے پیاریاں اپنے بندیاں آزمان دینے من الخوف کدی انہاں نو ڈرا کے آزمان دینے، والجوع کدی انہاں نو بھوک دے کے آزمان دینے، ونقص من الاموال والانفس والثمرات کدی مالا وچ کمی کر کے آزمان دینے۔ مرضی جو دی چل دی ہے، اور اللہ ذوالجلال والاکرام اپنا بندیاں دا امتحان بھی کر دینے، ویندے نے کہ ایویں سکے پکے دعوے کرن والا یا ساڈے نال ایدا کوئی مستقل تعلق بھی ہے، میرا زبانی دعویٰ کرن والا یا ساڈے نال ایدا کوئی رابطہ بھی ہے، ساڈی رضا دی خاطر کنہ کو اپنے پیراں تے پار پاندا۔ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ کدی مالاں وچ اللہ کمی کر کے آزمان دینے، کدی رب العالمین انہاں وچ خیر و برکات کر کے آزمان دینے، کدی منافع دے کے آزمان دینے، کدی اللہ گھاٹا پا کے آزمان دینے۔ ہن یاری تے اینو ہی آندے نے نا، تعلق واسطہ تے اینو ہی آندے نے نا کہ دکھ ہوئے تے پاویں سکھ ہوئے اپنے رب دا گلا کرنا چاہیے۔ مومن تے سونے ہو انہی آندے نے، حالات جیسے بھی ہون ہر حال اندر اپنے مالک دا شکریہ ادا کیتا جائے۔ اللہ فرماندے نے میں ویکھنا میں آزمانا، کدی مال وچ گھاٹا پا کے آزمانا، تے جڑے اللہ والے نے او گھاٹا بھی پیدا او دا شکوا نہیں کر دے بلکہ آندے نے الحمدللہ علی
کل حال مالک دی نہ شکری نہیں کر دے آندے نے مالک سونے ایتھے پریشانی آئیے کاٹا پہ آئے تے سونے میں تدوی تیری رضا تے راضیاں اللہ اللہ جے منافع آ گیا تے تدوی سونے میں تیری رضا تے راضیاں اللہ فرماندے نے کدی مال وچ کمی کر کے آزمانے کدی کاروبار وچ ترقیاں دے کے انہیں چ منافع دے کے آزمانے کدی تواڈیاں جاناں وچ کمی کر کے آزمانے یا سادہ لفظاں چ تی چک والے انج سمجھ لو کدی اللہ اولاداں دے کے آزمان دے نے کدی اللہ اولاداں واپس لے کے آزمان دے نے کدی اولاد دا پیار تے خوشیاں دے کے آزمان دے نے کدی رب العالمین اے خوشیاں واپس لٹا کے آزمان دینے وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الذین اذا اصابتهم مصیبہ الذین اذا اصابتهم مصیبہ جدوں انہاں نو دکھ آوندا ہے جدوں انہاں نو تکلیف آوندی ہے جدوں انہاں نو کو پریشانی پہنچدی ہے اودوں اللہ دا گلا تے شکوہ نہیں کردے بلکہ زبان تو آندے نے انا للہ انا للہ وَإِنَّا إِلَيْهِ راجعون ہر حال اندر اپنے مالک دی رضا تے راضی رہندے نے اپنے مالک دی رضا تے صابر تے شاکر رہندے نے میرے بھائی میرے برادر آئیے ذرا غور فرمانا وہ کیڑا دنیا دے اندر ایسا انسان ہے جنہوں کسے اپنے رشتہ دار دی جدائی دا صدمہ نہ سہنا پیا ہوئے وہ کیڑا دنیا دے اندر انسان ہے جنہوں اپنی اولاد دا صدمہ نہ ویکھنا پیا ہوئے یا کیڑی اولاد ہے جنہوں اپنے ماپیاں دا صدمہ برداشت نہ کرنا پیا ہوئے اوہ آندے نے کسے کول بے کے لاپ روو تے او اگو بوک روندہ اوہ اپنی جدائیاں دے غاں ہر بندہ سہریا کئی ایسے اولاداں نے ایسے ہی نوجوان بچے نے جنہوں اپنے ماپیاں دی جدائی دا صدمہ سہنا پیا کئی ایسے والدین نے جنہوں اپنی اولاداں دی جدائی دا غم برداشت کرنا پیا میرے بھائی میرے برادر آؤ ذرا ایک تے اگر نظر دوڑائیے نا میں پچھلی گل کرنا دور دی گل کراں کہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پہنا پر آپس دے اندر بڑا تعلق ہوندا یار دوست ساتھی آپس وچ بڑیاں محبتاں ہوندیاں نے لیکن اینا سارے تعلقات نالوں زیادہ مضبوط تعلق ایک ماں دے دو بیٹیاں دا آپس دے اندر ایک ماں باپ دی اولاد دا آپس دے اندر یعنی پہنا تے پراواں دا آپس دے اندر تعلق بڑا گہرا تے مضبوط ہوندا اینا دے سر تے باپ دا سایہ ہوندا انہاں دے سر تے امی دا سایہ ہوندا ہے ایک کوئی دسترخوان تے بیٹھ کے آپس دے اندر نالے باتاں کر دینے نالے آلہ تو آلہ کھانے تناول کر دینے سوچ انہاں دی ہوندی ہے باپ اوکھا ہوئے تے پاویں سوکھا ہوئے اپنے بچیاں دا پیٹ پالن واسطے مزدوریاں بھی کردا بچیاں دا پیٹ پالن واسطے ٹوکری بھی اٹھاندا بچیاں دا پیٹ پالن واسطے کی بندہ کھجل خواریاں کردہ ہے کہ میرے بچیاں دے
اونا دی سوچ دے مطابق اونا نو کھانا میسر آئے، اونا دی سوچ دے مطابق اونا نو اونا دا لباس میسر آئے۔ اے دنیا دے اندر ایک کوئی رشتہ ماں تے باپ دا رشتہ جڑے منہ دیاں برکیاں کٹ کے اولاد دے منہ وچ پاندے نے، اگوں بہنا بھراواں دا پھر آپس دے اندر اتنا گہرا تعلق ہے، اج رل کے کھیل دے نے، رل کے بیندے نے، مل کے کھاندے پیندے نے۔ تصور بھی نہیں ہو سکدا کہ کدی اسی آپس دے اندر جدا بھی ہوواں گے۔ مینوں یاد آیا میری تے تواڈی اما جان حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، آپ دا ویر عبد الرحمن جدوں وفات پا گیا، مکہ پاک دی اندر انہاں نو دفنایا گیا، تے حضرت ماں جی عائشہ جدوں مکہ پاک دے اندر تشریف لے آئیاں تے اپنے ماں جمع ویر عبد الرحمن دی قبر تے تشریف لے جاندیاں نے۔ نبی علیہ السلام نے فرمایا سی کہ میں اگے روکیا سی کہ قبرستان نہیں جانا، فزوروها، ہن میں تانوں اجازت دے رہا ہاں قبراں دی زیارت کریا کرو تاکہ تانوں موت یاد رہے۔ قبران دی زیارت کریا کرو تاکہ توانو موت یاد رہے۔ حضرت ماں جی عائشہ صدیقہ اپنے ویر عبد الرحمن دی قبر تے جاندیاں نے، تے رشتہ تے ہے ہی ہے نا، ویر دا رشتہ ایک بہن دے نال، بہن دا رشتہ ایک ویر دے نال۔ تسی سمجھ دے ہو کہ بہناں دے دل چ ماں جمعیاں ویراں دا پیار کنا ہوندا، محبتاں تے شفقتاں کنی ہوندیاں نے۔ ماں جی عائشہ ویر دی قبر تے جاندیاں نے، تے فطری جی ایک بات ہے، دل نرم ہویا، اکھاں چو آنسو جے چمک پیانے، تے فرماندیاں نے عبد الرحمن او ویلے بھی سن کہ جدوں اسی رل کے بیندے ساں، او ویلے بھی ہے سن جدوں آپس دے اندر کھیل دے ساں، تے انج معلوم ہوندا سی اسی زندگی پر ایک دوسرے تو ایک لمحہ بھی جدا ہون واسطے تیار نہیں۔ عبد الرحمن ویر اسی کٹھے کھان والے، کٹھے بہن والے، انج اندازہ ہوندا سی کہ جویں سانو دنیا دی کوئی طاقت جدا نہیں کر سکے گی، تے ویر سونیا ہن دنیا تو ٹر گیا، تے انج معلوم ہوندا جویں زندگی چ اسی کٹھے رہ ہی نہیں۔ انج لگدا ہے جویں زندگی اندر اسی کٹھے ہوئے ہی نہیں۔ ایک ایک منٹ دیاں جدائیاں یار انسان دے دل تے اثر انداز ہوندیاں نے۔ غم اپنی جگہ، محبتاں اپنی جگہ، اس دے باوجود کہ نبی پاک علیہ السلام نالوں بڑا کائنات اندر صابر بھی کوئی نہیں تے شاکر بھی کوئی نہیں، پر میرے پاک نبی نو جدوں پیاریاں دی جدائی دا غم پہنچیا، صدمہ پہنچیا، میرے آقا علیہ السلام دیاں اکھاں چوں بھی آنسو برس اٹھے نے۔ آؤ حضرہ غور فرمانا، کائنات دے امام علیہ السلام آپ مسجد نبوی دے اندر تشریف فرمانے، خبر ملی ہے کہ سونے ہو موتا دی جنگ دے اندر دیگر صحابہ دے نال حضرت جعفر رضی اللہ تعالی عنہ آپ بھی جام شہادت نوش فرما چکے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام مسجد چو اٹھے نے تے سدھے جناب جعفر بن ابی طالب دے کار تشریف لے جاندے نے، اور پتہ جے جعفر ہے کون نے؟ جناب ابو طالب دے لخت جگر نے، جناب حیدر کرار دے بھائی نے۔ میرے پاک پیغمبر علیہ
علیہ السلام دے چچا زاد نے حضور علیہ السلام مسجد چو نکلے آپ حضرت جعفر دے کار تشریف لے جاندے نے دروازہ کھٹ آیا میرے نبی واسطے دروازہ کھولیا گیا حضور علیہ السلام اندر تشریف لے گئے نے اور نبی علیہ السلام دے چچا زاد بھائی دا گھر ہے نا تے جا کے حضرت بی بی اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہا یعنی میرے آقا علیہ السلام دی پرجائی محترمہ دروازہ کھولیا میرے آقا علیہ السلام نو بٹھایا حضور تشریف فرمانے آپ فرما دینے اسماء کی کر رہی ہے حضور میں بچیاں دے کھانے دا انتظام کر رہی ہوں تے میرے آقا علیہ السلام فرما دینے اسماء ذرا بچیاں نو تے میرے کل بلا کے لیا بی بی اسماء اپنے بچیاں نو چھوٹے چھوٹے بچے تے بی بی اسماء بچیاں نو آواز دے کے بلاندیاں نے میرے آقا علیہ السلام جنہ بچیاں نو اپنی گود اندر لے لیندے نے نالے انہاں دے سر تے پیار نالے انہاں دے سر تے محبت والا ہاتھ پھیر دینے بے نالے میرے نبی دیاں اکھاں چو زاروں کے تار اتھرو جاری ہو جاندے نے آپ دیاں اکھاں برس پیندیاں نے بی بی اسماء جلدی نال اگے بڑی عرض کر دیا نے اللہ دے پیارے نبی جی خیریت ہے وے کیوں روئی جا رہے ہو نالے بچیاں نال پیار کر دے ہو بے نالے بچیاں نال محبت کر دے ہو بے اور تی چک والے ہو ایک گل اور بھی ذہن دے اندر بٹھا لو انہاں یتیمان نال پیار کریا کرو یتیمان نال محبت کریا کرو یتیمان نال شفقت دا معاملہ پیش آیا کرو شفقت دا معاملہ رکھیا کرو بلکہ میں تے اس طرح کہا کرنا اور یار بچے اپنے ہوتے ہے ہی ہے نے کسے یتیم دے سامنے اپنے بچیاں نال بہتا پیار نہ کریا کر کسے یتیم دے سامنے اپنے بچیاں نو بہتا سینے نہ لگایا کر بہتیاں محبتاں نہ کریا کر کتے یتیم دے کلیجے تے آریاں چل جاندیاں نے اج ساڈا باپ ہوندا تے سانو کلیجے لگاندا اج ساڈے ابو ہوندے تے ساڈے نال محبتاں کر دے اج ساڈے ابو ہوندے تے ساڈے نال پیار کر دے کسے یتیم دے سامنے اپنے بچیاں نال بہتے لاڈ نہ کریا کر بہتی محبت نہ کریا کر یتیماں نال پیار کریا کر کیونکہ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات امام علیہ السلام دی ذات گرامی آپ دے کول آیا نا کون والا آکے عرض کردہ سونیو میرا دل بڑا سخت ہو گیا دل بڑا ڈاڈا ہو گیا تے سونیو کوئی منو ایسا نسخہ دسو کہ جدی وجہ تو اللہ میرے دل نو نرم بنا دے تے میرے آقا علیہ السلام نے فرمایا سے کوئی یتیم لب کے او دے سر تے پیار دا ہاتھ رکھیا کر دو فائدے ہونگے ایک فائدہ تے اے وے جننے او دے سر دے وال تیرے ہاتھ دے تھلے ہونگے اللہ انہیاں نیکیاں عطا فرما دیں گے یتیم دے سر دے جننے وال تیرے ہاتھ دے تھلے آنگے اللہ انہیاں نیکیاں عطا فرما دیں گے تے نمبر دو میرے آقا فرما دینے یتیم دے سر تے پیار دیا کر تاکہ تیرا دل اللہ نرم فرما دے بے ہوندہ نا بندے نو سوچتے ہوندی ہے آج اگر اے بچے یتیم نے تے کل میرے بھی یتیم ہو سکتے نے یتیمانال پیار کریا کر میں نا بعض اوقات یتیمان دیاں دعامانال اللہ دنیا آخرت دیاں عزتاں عطا فرما دیں نے ایک واقعہ بڑا معروف سعودی عرب دا واقعہ کہ ایک آدمی خواب دے اندر ویکھیا
کہ انہوں ایک بندے دا نام لے کے خواب دے اندر کسے نے کیا فلاں بندے نو او دے نہ رابطہ کر کے تے انہوں عمرہ کروا دے. ایک دفعہ خواب آیا، 2 دفعہ آیا، 3 دفعہ، کئی دفعہ خواب آیا تے بالآخر مسجد دے امام صاحب خطیب صاحب نو جا کے پوچھے، تعبیر پوچھی، جی خواب بار بار خواب آ رہے ہیں، مینوں کی کرنا چاہیے؟ کہنے لگے رابطہ کرو، اگر تواڈے کول وسائل ہے نے تے انہوں عمرہ کروا دیو. خواب دے اندر بار بار کیا جا رہا ہے اس بندے نو عمرہ کروا دیو. او دا نام بھی دسیا گیا، حتیٰ کہ آندے نے خواب اندر او دا ٹیلی فون نمبر بھی انہوں دسیا گیا. انہیں آکھیا جیڑا میرے ذہن سی نا، سوچ سی جیڑا نمبر منو دسیا گیا، میں سوچیا چلو اے دیتے رابطہ کرن چ کوئی حرج نہیں. رابطہ کیتا تے اگوں جس بندے نے ٹیلی فون ریسیو کیتا میں انہوں دسیا میں فلاں تے میں تو انہوں عمرہ کروانا چاہنا. وہ اگوں ہس کے کہن لگا، وہ جناب اساں عمرہ کر کے کی کرنا ہے؟ کسے نیک آدمی نو، کسے نمازی نو، کسے اللہ والے نو عمرہ کرواؤ، میں عمرہ کر کے کی کرنا ہے؟ میں اصرار کردہ رہا، او انکار کردہ رہا تے بالآخر میرا اصرار او دے انکار تے غالب آیا. ہن او کہن لگا اچھا جناب تسی اگر بہت ہی کھڑا کر دے ہو تے چلو میں عمرہ کر لینا، لیکن میری ایک شرط ہے. شرط کی ہے کہ میں پلیوں ایک پیسہ نہیں جے لانا. تو انہوں پتا ہے نا کئی بندے آندے نے چمڑی جائے پر دمڑی نہ جائے. انہیں ہم مان لینا جویں تسی آندے ہو عمرہ کرنا کر لینا وا، لیکن میری شرط ہے کہ میں پلیوں ایک پیسہ نہیں جے خرچ کرو. کہنے لگا جناب جدو میں خود تو انہوں آفت دے رہے ہیں تے بالکل منو تو اڈی شرط منظور ہے، تیاری کرو. عمرے واسطے چلے گئے، عمرہ ادا کیتا، فارغ ہوئے تے جس دن واپسی دا سفر کرنا سی نا، اس دن کعبۃ اللہ دا طواف زیارہ کر کے، آخری طواف زیارہ کر کے کعبۃ اللہ چو نکلن لگے تے ایک کہن لگا یار زندگی دا تے پتہ کوئی نہیں، جے اجازت دیویں تے میں جاندے ہاں 2 رکعتاں ہی پڑھ لوں. بڑا خوش ہویا. اور تو انہوں پتہ ہے نا بعض نیکیاں یا بعض اعمال ایسے ہوندے نے بھاویں چھوٹے ہون تھوڑے ہون، بندے دا دل گواہی دیندا ہے کہ اللہ نے اے میرا عمل ضرور قبول کر لیا. بعض اوقات ایسا ہوندا ہے کہ بندہ سمجھدا ہے کہ بھاویں میں چھوٹی نیکی کیتی ہے، تھوڑی کیتی ہے، لیکن دل ایڈا مطمئن ہوندا ہے کہ میرے اللہ نے میرا اے عمل ضرور قبول کر لیا ہوئے گا. میں بڑا خوش ہویا کہ یا اللہ تیرا شکر ہے، اے تے عمرہ کرنا ہی نہیں سی چاہندا تے تیری مہربانی ہے، تو مینوں توفیق عطا فرمائے. اے دا دل موڑیا، اسی مکے آ گئے، عمرہ کر لیا تے سونیا تیرا شکر ہے اینو نماز نال پیار ہو گیا، نماز نال محبت مل گئی ہے. اللہ سانو بھی سارے انو پکے نمازی بنا دے، اللہ ساڑیاں اولاداں نو پکے سچے نمازی بنا دے. بڑا خوش. میں سوچیا وہ ٹھیک ہے جناب 2 چھڑ کے میں 4 پڑھو، بڑی خوشی دی گل ہے. اور نماز پڑھن لگ پیا، اے انتظار کرن لگ پیا، انتظار اور انتظار، کافی انتظار دے بعد اینو جا کے ویکھیا، دیری کر چھڑی سو، جا کے ویکھیا سہنے کعبہ چ سجدے پہ آئے تے سجدے چی جان نکل گئی ہے، سجدے چی روح پرواز کر گئی ہے. 30 چک والے ہو اے تے پتا دینا کوئی شک نہیں اے دے اندر سجدہ تے سجدہ ہی ہے. او لاہور دی مسجد دا ہوئے، او 30 چک دی مسجد دا سجدہ ہوئے، فیصل آباد اسلام آباد دی مسجد دا سجدہ ہوئے، او سجدے تے سارے او دے واسطے ہی نے، پر اس سجدے دا مزہ تے سکون کچھ اور جیڑا کعبۃ اللہ دے فرش تے سجدہ کیتا جاندہ.
سجدے دی حالت تے اللہ ذوالجلال نے اپنے کول بلا لیا، حیران رہ گیا اللہ کیسا عجیب تیرا نظام ہے، ایتھے تہجداں پڑھن والے، نمازاں پڑھن والے، ذکر اذکار نہ اپنیاں زباناں تر رکھن والے، سونیا او دعاواں کر دے عمراں بیت جاندیاں نے، اللہ موت دیویں تے سجدے دی حالت دیویں، موت دیویں تے کلمہ پڑھ دیاں دیویں، موت دیویں تے نماز پڑھ دیاں دیویں، عمراں لنگ جاندیاں نے، انج دی موت نصیب نہیں ہوندے۔ اللہ تو کیسا عظیم قدرتاں والا، اس بندے نو موت عطا کیتی تے اپنے گھر کعبۃ اللہ دے صحن وچ عطا فرما دیتی۔ بیوی او دی نال رابطہ ہویا، پوچھیا بی بی اے دس او دے وچ کیڑا ایڈا وڈا نیکی والا جذبہ تے عمل سے کہ انہوں اللہ نے انی عظیم موت عطا فرما دیتی ہے۔ تے او دی بیوی کہن لگی جنہ کو میں جاننیاں وہ بڑا بڑا پکا نمازی تے ہے نہیں سی، عام ایک سادہ جا مسلمان سے، اور کوئی نیکی تے میرے علم وچ نہیں، بس ایک مینوں اندازہ ہے اللہ نے انہوں انی عظیم جڑی موت عطا فرمائی ہے، مینوں اندازہ ہے اے جڑا میرے نال دا مکان ہے نا ساڑھے گھر دے نال دیوار سانجیے، اس گھر دے اندر ایک بیوہ خاتون رہندی ہے، او دیاں نکیاں نکیاں معصوم بیٹیاں نے، اس بی بی دا شوہر فوت ہو گیا ہے، کمان والا کوئی نہیں، کما کے لے آن والا کوئی نہیں، بچیاں نو کھلان والا کوئی نہیں، اور میں تے کہا کرنا وا جس میری بہن دے سر تو شوہر دا سایہ اٹھ جائے سمجھ لو او تخت تو ہی تھلے ڈگ پیندی ہے، حکومتاں مک جاندی نے، اقتدار ختم ہو جاندے نے، اس میری بہن دے سر تو ٹھنڈا سایہ اٹھ جاندا ہے، تپ دی ہوئی صحرا دے اندر آ کھڑی ہوندی ہے، اللہ اللہ کمان والا کوئی نہیں، بچیاں نو کھلان والا کوئی نہیں، تے میرے خاوند دی ایک اچھی عادت ایسی جدوں بازار دے اندر جاندے جو شاپنگ اپنے بچیاں واسطے کر دے وہ ہوئی یتیماں واسطے کر دے، جو اپنے بچیاں واسطے خرید دے وہ ہوئی اینا بچیاں یتیم بیٹیاں واسطے خرید کے لے آن دے، جدوں واپس آن دے نال دے ہمسایاں دا دروازہ کھٹ کھٹا کے اونا دا سامان پہلے اپنے بچیاں نالوں بھی پہلے اونا دا سامان اٹھا کے اونا دے گھر پہنچان دے، آندی ہے میں کئی دفعہ دیکھیا او بیوہ خاتون جدوں دے نکے نکے معصوم بچے اے چیزاں اٹھا کے اپنے گھر لے کے جان دے انہاں اولاداں والے اولاداں خوش ہون تے ماپے خوش ہو جاندے نے، اولاداں دکھی ہون تے ماپے دکھی ہو جاندے نے، آندی ہے میں کئی دفعہ دیکھیا او نکے نکے معصوم بچے جدوں اے سامان اٹھا کے خوش ہوندے تے اس بی بی دے چہرے تے خوشی دے اثار نظر آندے، نالے اکھاں ڈول پیندیاں تے نالے آسماناں وال نگاہاں چک کے آندی سی میرے یتیماں تے ترس کرن والیا اللہ تیری آخرت نو بہتر فرما دے، میرے یتیم بچیاں تے ترس کرن والے اللہ تیری آخرت نو بہتر فرما دے، آندی ہے مینوں انج لگدا اس یتیم بچیاں دی تے اس بیوہ دیاں دعاواں نے اے دی آخرت نو بہتر فرما دیتا ہے۔ میرے بھائی میرے برادر یتیم ویکھیں تے پیار کریا کر، یتیم ویکھیں تے محبتاں شفقتاں دا اظہار کریا کر، آؤ ذرا غور فرمانا میں دس ریاسا میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم جناب جعفر دے بچیاں نو آپ نے اپنی گود اندر لیا، نالے انہاں بچیاں نال پیار کر دینے پیا، حضور انہاں دے بوسے
گسے لیندے نے بیا تے نالے اکھاں چوں آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے بی بی اسماء جلدی نال گھبرا کے اگے بڑھیاں عرض کر دیا نے سونیو نالے بچیاں نال پیار پہ کر دیو نالے اکھاں چوں آنسو بہا رہے ہو خیریت ہے نا تے میرے آقا فرماندے نے اسماء آج میرے جعفر دے بچے بھی یتیم ہو گئے نے آج جعفر دے بچے بھی یتیم ہو گئے نے جعفر بھی جام شہادت نوش کر گئے نے حضرت بی بی اسماء رضی اللہ تعالی عنہ پریشان نے تے زبان تے ترانہ کیے واہ ویلا نہیں کیتا اپنا گریبان نہیں پھاڑیا اپنا چہرہ نہیں پٹیا بلکہ فرما دیا نے انا للہ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون میرے آقا فرماندے نے اسماء نہ پریشان ہوویں دل نہ چھوٹا کریم تیرے شوہر نے اللہ دے راج لڑدیاں اپنی جان دا نظرانہ پیش کیتا تے دشمن ایسا ملیا ایک ظالم نے وار کیتا اسلام دا جھنڈا جناب جعفر نے اٹھایا ایک دشمن نے وار کیتا آپ دا سجا بازو کٹ جاندا تے جلدی نہ اسلام دا جھنڈا کھبے ہاتھ پھڑ لیندے نے ایک اور دشمن آیا انہیں وار کیتا تے کھبا بازو بھی کٹ جاندا جلدی نال اس جھنڈے نو انج ٹنڈ منڈ اپنے بازواں نال سینے نال لگایا تے ایک ظالم نے وار کیتا آپ جام شہادت نوش فرما جاندے نے آپ فرماندے نے اسماء دونوں بازو جعفر دے کٹ گئے سر اللہ نے جنت وچ دو بازوان دی جگہ تے جعفر نو دو پر عطا فرما دیتے نے حضرت جعفر نو جعفر تیار بھی کیا جاندہ ہے اور تیار اسے واسطے کیا جاندہ ہے کہ نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ نے دو بازوان دی جگہ تے دو پر عطا فرما دیتے نے یعنی ہم پیاریاں دی جدائی دا صدمہ اور ضرور اپنی جگہ تے ہویا کردہ پاہمیں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی ذات کیوں نہ ہوئے اوہ اپنے پیاریاں نو یاد رکھیا کرو خصوصاً والدین چھاڑے واسطے یار کی کچھ نہیں کر دے رہا والدین نے سانو سامبیا پالیا خدمتاں کیتیاں نے اپنے منہ دے لکمے کڈ کے ساڈے منہ چ پائے نے آپ پھٹے پرانے کپڑے پا کے سانو اعلیٰ قسم دیاں پوشاکاں پہناندے رہنے آج دنیا تو چلے گئے نے تے یار تھوڑا جنا ٹائم کڈیا کر میں تے کہا کرنا اے فیکٹری نو پھیرا مارن جا رہے ہیں او کارخانے نو پھیرا مارن گیا ادھر پہلی بننے نو پھیرا مارن گیا اور سونیو تھوڑا جا ٹائم کڈ کے کدی قبرستان دا بھی چکر لگایا کر کدی قبران دا چکر بھی لگایا کر انہا قبرستان ہے جو او لیٹے نے کہ جنہ سانو کدی تتیوا نہیں سی لگن دیتی انہا قبرستان ہے جو او لیٹے نے جنہ پیار تے محبت دی ساڑھے نہ انتہا کی تھی مولانا فرماندے نے چل وے قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چل وے کدی تھوڑا جا ٹائم کڈنا چل وے قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھڑ دنیا دے غم شادی نو کو لا الہ الا اللہ اتھے کلے ہو گئے جوڑے نیم
خامد دنیا تو ٹر گیا تے بیوی اکیلی رہ گئی ہے، بیوی ٹر گئی ہے تے خامد اکیلا رہ گیا، ایتھوں کلے ہو گیا جوڑے نہیں، کئیاں ماپیاں نے مکھ موڑے نہیں، ایتھوں کلے ہو گیا جوڑے نہیں، کئیاں ماپیاں نے مکھ موڑے نہیں، تے کئیاں ہتھی پتر ٹورے نہیں، کہو لا الہ الا اللہ۔ تھوڑا جا ٹائم کڈیا کر، کدی قبرستانہ دے چکر لگایا کر تے ویکھیا کر، او قبری تیرے والد دی، او تیری تیری ماں دیا، او قبری تیرے والد دی، او تیری تیری ماں دیا، جدی یاد نت ستاندی سی، جڑ سک گئی ٹھنڈی چھان دیا، تے قبران دے ٹیر اچیرے نی، دس تھلے وس دے کیڑے نے، قبران دے ٹیر اچیرے نے، دس تھلے وس دے کیڑے نے، کچھ تیرے نے کچھ میرے نے، کچھ تیرے نے کچھ میرے نے، اے تے اجڑیاں دا ڈیرا اے میرے ویر مسافر، سوچ ذرا اس جگ دا کوئی پھیرا اے، اے تو نظر بچا کے ٹور چلیے، ساڈا اگے سفر لمیرا اے، میرے بھائی میرے برادر، ایتھے بچے روندے ماواں نوں، ماواں دیاں ٹھنڈیاں چھاواں نوں، ایتھے بچے روندے ماواں نوں، ماواں دیاں ٹھنڈیاں چھاواں نوں، ایتھے بھیناں رون پراواں نوں، ایتھے بھیناں رون پراواں نوں، ماں روندی اے خالی ویڑا اے، میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرا اے، ایتھوں نظر بچا کے ٹور چلیے، ساڈا اگے سفر لمیرا اے، اوے او تے انڈیا محبتاں کر کے چلے گا، تے کدی تے ہاتھ چوکے آکھیا کر رب رحمہما کما ربیانی صغیرا، کدی تے مالک دے سامنے ترلا مردے سارے ہی جانا، صدا تے سونے او دنیا تے کسے رہ نہیں لینا تے بے نہیں لینا، انج دی اولاد چھڑ کے جائیے، کدی تے ہاتھ چوک کے آکھن ربنا اغفر لی والدیا، اے مالکا منو بھی معاف کر دے، اللہ میری امی ابو نو بھی معاف فرما دے، انج دی اولاد چھڑ کے جائیے، کدی ساڑھے لئی 4 حرف دعا دے کہہ چھڑن، تے جانا تے ہے یہ کتنا بھی بندہ پیارا ہوئے، جان والے ریا نہیں کر دے، انتظار نہیں کریا کر دے، غور فرمانا، انج جنگ دا میدان میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ دیکھ صحابی نے حضرت جابر رضی اللہ تعالی عنہ، اللہ جتھے تیرے نبی دے پیارے لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمان، حضرت جابر دے والد نے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ، اولاداں چنگیاں ہون نیک ہون تے ماپیاں دے منہ نکلی ایک ایک گل دا مل پا دیں دے، گھروں نکلن لگے اعلان جنگ ہو چکا ہے، گھروں نکلن لگے دو میں باپ بیٹا میدان جہاد واسطے جان لگے، تے باپ نے نا پتر نو کول بٹھا لیا، جابر جی ابو جی
فرماندے نے جابر 9 بھیناں نے تیریاں، کنیاں 9 بھیناں نے جابر تیریاں، تے اگر میں میدان جنگ وچ کم آ جاواں شہادت پا جاواں تے جابر ماں جمیاں بھیناں دا دھیان رکھی۔ جابر اگر میں اللہ دے راہ شہید ہو جاواں انہاں ماں جمیاں بھیناں دا خیال کریں، انہاں دا دھیان رکھیں۔ تے واقعی پیو دے منہ نکلیاں گلاں تے جناب جابر نے پہرا دیتا ہے تے انتہا کر دیتی ہے۔ مرضیاں میرے رب دیاں میدان جنگ وچ لڑدیاں حضرت جابر دے والد میدان جنگ وچ شہادتاں پا جاندے نے، تے شہید بھی عام شہید نہیں، انج میدان جنگ دے اندر حضرت عبداللہ دا لاشا پیا تے اے دے اتے انج چادر پا دیتی گئی ہے، تے حضرت جابر رضی اللہ تعالی عنہ بار بار آندے نے تے انج باپ دے چہرے تو چادر ہٹا کے نالے ابو دا چہرہ ویندے نے تے نالے زارو کے تار رون لگ پیندے نے۔ پتا جینا اے وہ آخری نظراں ہوندیاں نے، اے وہ آخری گھڑیاں ہوندیاں نے، لوکی آندے نے آخری دیدار کر لو کی مانا انج سامنے بیٹا کھڑا تے باپ دا چہرہ ویندا پیا تے آندے نے پتر چنگی طرح باپ دا چہرہ اکھاں وچ سمال ہے، دیر تک زندگی جنہ چر رہنی ہے اے آخری نظرہ بندے نو یاد رہندیاں نے۔ باپ اپنے بیٹے دا چہرہ بار بار ویندا پیا، بار بار ویندا پیا تے بیٹا بار بار اپنے باپ دا چہرہ تکدا پیا، حتیٰ کہ قبر دے اندر اتار دیتا گیا تے باپ رو کے آندا ہے یار تھوڑی جی میرے نہ شفقت کرو، ایک دفعہ میرے پتر دے چہرے دا کفن ہٹا کے منو اے دا دیدار کروا دیو۔ آخری نظراں باپ اپنے بیٹے نو ویندا ہے، بیٹا اپنے باپ نو ویندا ہے۔ حضرت جابر بار بار اوندے نے ابو دے چہرے تو چادر ہٹا کے نالے ویندے نے تے نالے آنسو بہاندے نے۔ میرے آقا فرماندے نے جابر یار نہ پریشان ہو، کیوں نہ پریشان ہو رہے ہیں، تیرا باپ و عظیم شہید ہے کہ جدے نال کائنات دے رب نے ڈائریکٹ آپ گلاں کیتیاں نے، ڈائریکٹ تیرے باپ نہ اللہ نے گفتگو فرمائی ہے۔ اللہ فرماندے نے عبداللہ کیسی زندگی گزار کے آیا تے کچھ دس خاں کی چاہنا ہے تے جناب عبداللہ نے آکھیا سے اللہ میرے دل دی ایک خواہش ہے مینوں ایک بار پھر زندگی دے دے، میں تیرے راہ وچ لڑ کے پھر اپنا گلا کٹوا کے آ جاواں۔ او جناب عبداللہ نے رضی اللہ تعالی عنہ اپنے بیٹے نو جاندیاں نصیحت وصیت فرما گیا نے جابر پتر بہنا دا چنگی طرح دھیان رکھیں، اور میرے نوجوان ساتھیوں نوجوان ویرو میں تے کہا کرنا وا انہاں بہنا دا خاص خیال رکھیا کر۔ عام حالات اندر ماپے جیوندے ہون تے تد بھی ماپے ٹر جا تے اس تو بھی زیادہ انہاں معصوم نمانیاں پہنا دا خیال کریا کر، انہاں نو امی دی کمی نہ محسوس ہون دیا کر، انہاں نو ابو دا پیار نہ محسوس ہون دیا کر، امی دا پیار بھی دیا کر، انہاں نو امی تے ابو دیاں شفقتاں بھی دیا کر۔ حضرت جابر نے ابو دی وصیت نو ایسا پلے بنے آئے، ایک دن کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ مسجد نبوی تشریف فرمانے حضرت جابر آگیا نے رضی اللہ تعالی عنہ ویکھیا کپڑے شپڑے ذرا اچھے پائے نے، صاف ستھرے پائے نے، خوشبو وغیرہ لگائی ہے۔ نبی علیہ السلام دیکھ کے فرماندے نے جابر
انج معلوم ہوندہ ہے کہ جویں تو شادی کر لئی نکاح کر لیا جی اللہ دے نبی میں نکاح کر لیا حدیث پاک اندر موجود ہے آپ فرماندے نے جابر کسے بیوہ عورت نال نکاح کیتا ہی کہ کمواری عورت نال حضور بیوہ نال جابر بیوہ نال نکاح جوان جہان آدمی ہے تے عرض کر دینے سونیوں میریاں 9 پہنا نے ایہو جا ویر اللہ ہر پہن نو عطا فرما 2 پہنا دا نکاح پہلا ہو چکا ہے باپ دی زندگی تے سونیوں میریاں پہنا دی عمر تھوڑی ہے تے میں سوچیا جے میں کسے کمواری عورت نال نکاح کرانگا تے میریاں پہنا دی تربیت کون کرے گا اے بھی برا ہے نا حضور میں سوچیا او دی بھی عمر تھوڑی ہوئے گی میریاں پہنا دی عمر بھی تھوڑی ہے او اکو جڑیاں ہون گیاں تے اونا دی تربیت کون کرے گا میں تاں بیوہ خاتون نال نکاح کیتا ہے تاکہ میریاں پہنا دی تربیت اچھی کر سکے میرے بھائی میرے برادر اس واسطے دنیا تو جان والے پیارے جڑے نے رہتے صدا کسے بہنا نہیں دنیا تے جیڑے جان والے نے انہاں جان والیاں دیا محبتاں دا مول اس انداز نال پان دی کوشش کرنی چاہیے کہ جیڑے اچھے اعمال غیر شرعی نہ ہون شرعی اعمال کتاب و سنت دی روشنی دے اندر ان اعمال نو اپنی زندگی دے اندر اپنے دوستاں تک اپنے ساتھیاں تک اپنے رشتہ داراں تک اپنے بہناں بھراواں تک انہاں نیک اعمال نو بنا کے اپنا کے تے جان والیاں دی اس نصیحت تے وصیت نو پوری دیانتداری نال ادا کرن دی کوشش کریا کریے کیونکہ جان والے لوٹ کے نہیں آیا کر دے ملاقاتاں پھر قیامت نو اللہ دے دربار چ ہونیاں نے اس واسطے آئیے جان والے ٹر جاندے نے واپس نہیں آوندے لیکن جان والیاں نال سب تو زیادہ محبت دا نام ہے پیار دا نام ہے عقیدت دا نام ہے کہ انہاں واسطے اپنے خالق اپنے مالک کولوں بخشش دی مغفرت دی اور بلندی درجات دی انہاں واسطے دعا کیتی جائے پھر انشاءاللہ الرحمن سانو دنیا دے اندر بھی رب العالمین یقیناً عزتاں عظمتاں عطا فرمائے گا اور پھر آج اگر اسی کسے واسطے دعا کرانگے کل ساڑھے واسطے بھی رب العالمین ایسے افراد پیدا فرما دیں گے کہ جیڑے اخلاص نال محبت نال ساڑھے واسطے دامن پھیلا کے دعا کرنگے اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے سبحان ربکا رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین ساڑھے محترم بھائی عبدالشکور صاحب حاجی عبدالشکور صاحب مولانا فرما رہے سن پچھلے دنوں قضاء الہی نال سعودی عرب دے اندر انتقال کر گیا دعا فرماؤ اللہ انہاں نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے اور انہاں دیاں بشری غلطیاں تو درگزر فرمائے مولانا دے والدین واسطے اور ساڑھے محترم بھائی حافظ محمد عارف شاکر اللہ انہاں نو بھی کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے اس مرکز نو اس مسجد نو اس ادارے نو اللہ انہاں واسطے بہترین صدقہ جاریہ بنا دے عبداللہ اسلامک سینٹر ایتھوں علماء کرام دے تقریراں دے کیس توانو مل سکتے نے اور یوٹیوب وغیرہ تے اس نام دے حوالے نہ جڑے دوست تلاش کرنا چاہن عبداللہ اسلامک سینٹر انہاں رابطہ کر سکتے نے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما اللہ ساڑھے تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما تانگ دستان دیاں تانگ دستیاں دور فرما اللہ بے اولادانو نیک صالح اولاداں عطا فرما
اے میرے اللہ سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دا خادم بنا اللہ ساڈے چو جنہاں دے والدین پینا پائی عزیز و اقارب فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما گناہگار سن تے گناہ معاف فرما نیک سن تے انہاں دے درجات نو بلند فرما میرے شاہا ساڈا آنا بیٹھنا اپنے دربار اندر قبول فرما کے نجات دا ذریعہ بنا اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما اللہ جو انو آباد رکھ دینے تو انہاں دے گھراں نو آباد فرما اے میرے شاہا ساڈے سارے دے دین دنیا اندر خیر و برکات نازل فرما اے میرے اللہ اپنی رحمت نال میرے ملک دے ذرے ذرے تے چپے چپے دی حفاظت فرما ملک دے دشمناں ویریاں دے منصوبیاں نو خاک اندر ملا رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین.